نبی اکرم نور مجسم شفیع معظم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا معراج شریف میرے معجزات دے وچوں ساریاں نالوں اعظم معجزہ ہے، یعنی ساریاں نالوں وڈا معجزہ ہے۔ نیچری دہریے جبریے قدریے نفسانی خواہشات دے پیچھے چلن والے وہم پرست انہاں ادویں حضور دے معجزے دا انکار کیتا ہے، ادویں سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ سرکار نے ہی اس معجزے نو منیا ہے، اور اج بھی حضور دے عظیم معجزے دا اقرار کرن والے صدیق اکبر دے غلام ہی ہو سکدے نے۔ جبریے قدریے دہریے نیچری وہم پرست عقل دے پیچھے ٹرن والے انہاں نہ ادو منیا ہے حضور دے اس معجزے نو، نہ اج مننا ہے تے نہ انہاں قیامت تک مننا ہے۔ مندا اوہی ہے جندا دل والا تعلق آمینہ دے لال نال ہوے۔ سمجھ آندی پئی تے اچھی بولو سبحان اللہ۔ اور ایک اور بڑی پتے دی گل یاد رکھو، معراج مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم عظمت مصطفیٰ دی انتہا نہیں۔ حضور علیہ السلام دا معراج شریف تے جانا اور سدرۃ المنتہا پھر لا مکان تک جانا، اے حضور دی عظمت دی انتہا نہیں۔ نبی پاک سرکار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی شان اس تو بھی بہت زیادہ ہے، حضور دی شان اندے تو بھی بہت زیادہ ہے، بلکہ اے صرف ایک معجزہ ہے جڑا لوگاں دی عقل انہاں دے خیال انہاں دے وہم انہاں دے ادراک اج تک نہیں آ سکیا، اور اے اپنی عقل دے گھوڑے دوڑا کے تھک گئے نے۔ اجے تک انہاں نو نبی پاک سرکار دا ایک معجزہ معراج شریف والا سمجھ وچ نہیں آیا تے آمینہ دا لال کیویں سمجھ وچ آ سکدا؟ پھر پورا وجود سید الانبیاء صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا حضور کیویں سمجھ وچ آ سکدے نے، جنہاں دے بارے رب اللہ سونا انجی فرماندا ہے قد جاءکم برہان من ربکم، میرا نبی اپنے رب دی طرفوں تواڈے کول دلیل بن کے آیا ہے۔ جنہاں نو ایک معجزہ نہیں نہ سمجھ وچ آیا، پورا نبی انہاں دی سمجھ وچ آ بھی نہیں سکدا۔ اور مدینے دے تاجدار نے خود فرمایا لم یعرفنی حقیقتاً غیر ربی، فرمایا میری حقیقت نو میرے رب تو سوا کوئی نہیں جاندا۔ آمینہ دے لال دی حقیقت نو جے کوئی جاندا ہے تے صرف اور صرف رب ذوالجلال ہی جاندا ہے۔ خواجہ نظام الدین اولیاء رحمت اللہ تعالی علیہ آپ سرکار فرماندے نے معراج شریف تین حصیاں وچ ہویا، نبی پاک سرکار نو پہلے حصے دا انکار کرن والا بندہ دائرہ اسلام تو خارج ہو جاندا ہے، کافر ہو جاندا ہے، کیونکہ انہاں حصہ قرآن تو ثابت ہے کہ نبی پاک سرکار نے مسجد حرام تو مسجد اقصی تک سیر فرمائی ہے۔ انسانی عقل جڑی ہے نا، انسانی عقل پھر اس تو اگے سرکار نے مسجد اقصی تو پھر اگے 7 آسماناں دی سیر فرمائی، پھر حضور حضرت جبرائیل امین نال سدرۃ المنتہا تک گئے، پھر جبرائیل امین بھی رک گئے تے آمینہ دا لال لا مکانہ تک چلا گیا، جتھے کوئی ٹھکانہ نہیں، کوئی تھاں نہیں، تے جا کے اپنا عقیدہ یاد رکھو، نبی پاک سرکار اپنے سر
मुबारक दियां ज़ाहिरी अखां नाल इन्हां दो अखां नाल हुजूर ने रब नूं अपने सामने वेखिया। मिराज शरीफ विच साडा अकीदा है कि कई बंदे चमड़ा मारदे ने एवें कि मिराज नबी पाक नूं ख्वाब विच होया। नवे नवे अकीदे मुड़ बंदे घड़ लेंदे ना, ते अपना अकीदा तुसी याद रखो कि नबी पाक सरकार ने ज़ाहिरी अखां नाल सिर दियां अखां नाल रब नूं अंज अपने सामने वेख्या, रब दा दीदार कीता। तो इंसानी अकल जिहड़ी है ना वो अजे तक भी इन्हां ख्यालां च ही है। इंसान अजे तक भी ये साइंसदान सोचते पे ने कि जमीन तो आसमान तक ते फिर कुर्रा अर्द भी है ते खिरको इल्तियाम भी है, यानी अग दे कोलों बंदा फिर अग दे विचों लग के ते अगां किवें जा सकदा है। ते उन्हां नूं बेवकूफां नूं पता जो कोई नहीं, वो अपनी अकल नाल सोचदे ने काश उन्हां अल्लाह दा कुरान पढ़िया हुंदा। ते कुरान फरमांदा है कुल ना या नारो कूनी बरदम व सलामन अला इब्राहीम। रब दा पाक खलील इब्राहीम अग विच गया ते अग इब्राहीम खलील दा कोई नुकसान कीता? कोई ना ना कीता। जी हजरत इब्राहीम खलील अलैहिस्सलातु वस्सलाम दा अग कुछ नहीं बिगाड़ सकी ते साडा नबी ते फिर सारे नबियां दा सरदार है। वो इंसानी अकल है ना, उन्हां दी अपनी सोच है, उन्हां दी सोच खत्म हो सकती है। हुण ए उन्हां नूं पता कोई नहीं, कुरान उन्हां नहीं पढ़िया आ, उन्हां समझिया नहीं, उन्हां दी समझ च या फिर ए आउण वाली गल नहीं, क्योंकि जिहड़ी उन्हां दी समझ च ना आवे वो मुड़ मनदे भी नहीं। वो हर शै मनदे ओही ने जिहड़ी समझ च आवे। ते मोमिन बंदे दा समझ नाल ताल्लुक नहीं हुंदा कि उनदी गल कोई समझ च आवे या ना आवे। साडे बुजुर्गान दीन असलाफ उम्मत सुल्तान बाहू रहमतुल्लाह ताला अलैह आप सरकार दे सिलसिले दे फकीर होए ने ख्वाजा नूर मोहम्मद सरवरी कादरी कुलाचवी रहमतुल्लाह ताला अलैह। आप सरकार ने अपनी किताब के अंदर लिखा फरमाया मोमिन दी गल समझ च आवे या ना आवे, मोमिन वो हुंदा है जिहड़ा अल्लाह दे कुरान ते भी यकीन रखदा आवे, आमिना दे लाल दे फरमान ते भी यकीन रखदा आवे। बस इतनी एक गल है। मगर ना हजरत इब्राहीम खलील अलैहिस्सलाम आप सरकार आगे च गए ने कि कोई नहीं गए? बोलो, हजरत इब्राहीम आगे च गए ने कि कोई नहीं गए? गए ने। ते आग मुड़ किन्ना एक नुकसान कीता हजरत इब्राहीम खलील दा? कुछ होया आप सरकार ने? कुछ ना। ते जे वो अगली गल करन के फिर बंदा जन्नत जेड़ा टुर जाए वो वापस नहीं आंदा, ते जन्नत फिर सरकार किवें गए? ते उन्हां मुड़ आखांगे कुरान पढ़ो। अल्लाह कुरान विच फरमांदा है, अल्लाह बाबे आदम नूं फरमाया या आदम उस्कुन अंता व ज़ौजुकल जन्नता, जा आदम तू भी ते तेरी घर वाली हव्वा भी दोवें जन्नत च लगे फिरो ते खांदे फिरो। बाबा आदम फिर जन्नत च रह के कोई ना रहे, वो तो बाद विच बाहर आए ना। आप सरकार जन्नत च तो बाद विच निकले, पहले जन्नत च रह के कोई ना। बाबा आदम अलैहिस्सलाम जन्नत च रह ते जे फिर ही वो बंदा कोई इतराज करे जन्नत बाबा आदम अलैहिस्सलाम दी ते तखलीक ही जन्नत च होई, सरकार ते फिर जमीना तो जन्नत अल गए ते उन्हां फिर ए कुरान विचों जवाब देंगे। कुरान थां थां ते दसदा है, इंशाअल्लाह बंदे नूं कुरान दी समझ आ जावे। हुण मैं कुरान पढ़ां अल्लाह दा कि नहीं? उच्ची बोलो सुभान अल्लाह। अल्लाह फरमाता है वज़कुर फिल किताब इदरीस इन्नहु काना सिद्दीक़न नबिय्या। अल्लाह फरमांदा है याद करो हजरत इदरीस अलैहिस्सलाम दा वाक़या। वज़कुर फिल किताब इदरीस इन्नहु काना सिद्दीक़न नबिय्या। ओ अल्लाह दे सच्चे नबी ने व रफ़अना मकानन
حضرت ادریس علیہ السلام اللہ فرماندا ہے یاد کرو حضرت ادریس علیہ السلام او اللہ دے نبی نے جدو آپ سرکار نے جنت دا ذکر سنیا حضرت ادریس علیہ السلام نے جنت دے تذکرے پڑھے میں کہا مزید جنت دے فضائل نہیں جانا چاہتا نہیں تے گل پھر لمبی ہو جاوے گی حضرت ادریس علیہ السلام نے جدو جنت دا ذکر خیر سنیا دل وچ خیال آیا عرض کیتی یا مولا میں بھی تیری جنت ویکھنا چاہنا جنت کے ہو جئی ہوندی ہے رب فرمایا اے میرے نبی جنت وچ جان واسطے بندے نو پہلا مرنا پوندا ہے کیونکہ جنت تے جانا ہووے بندے نو مرن دی لوڑ پوندی ہے حضرت ادریس علیہ السلام عرض کردے نے یا مولا جنت دی تڑپ اینی ہے جے جنت واسطے مرنا پوے میں اے وی تیرا قانون پورا کرن واسطے راضی ہاں حضرت ادریس علیہ السلام نے او موت دا ذائقہ چکھیا کیونکہ مومن دی موت ایک لمحے دی ہوندی ہے مومن دی موت صرف ایک لمحے دی ہوندی ہے آپ سرکار نے جدو موت والا ذائقہ چکھیا حضرت جبرائیل امین علیہ السلام حضرت ادریس علیہ السلام نو لے کے جدو جنت دے اندر گئے نے اور حضرت ادریس علیہ السلام جنت دے اندر سیر و سیاحت کردے رہے چل دے پھر دے رہے رب فرمایا اے جبریل ادریس علیہ السلام نو آکھو جنت تساں ویکھ لئیے تہاڈا وعدہ پورا ہو گیا ہن چلو واپس جدو حضرت جبرائیل امین آئے نے آ کے عرض کردے نے اے اللہ دے سونے نبی تہاڈا جنت ویکھن والا وعدہ پورا ہو گیا ہے ہن واپس چلو حضرت ادریس علیہ السلام فرماندے نے فرمایا واپس تے میں کوئی نہیں جانا جیڑا جنت چا جاوے پھر جنت چو کندہ واپس جان تے دل کردہ ہے حضرت ادریس علیہ السلام فرماندے نے فرمایا اے جبریل رب دا وعدہ ہے جڑا ایک واری جنت چا جاوے رب نو جنت چو واپس نہیں موڑدا جا رب نو عرض کر دے ادریس آکھ رہا ہے ادریس اللہ دے نبی گل کر رہے نے میں جنت چو واپس کوئی نہیں جانا جدو حضرت ادریس علیہ السلام نے اینی گل کیتی ہے حضرت جبرائیل امین سنیا لے کے رب دی بارگاہ اندر حاضر ہوئے نے آکے عرض کردے نے مولا کریمہ حضرت ادریس علیہ السلام فرما رہے نے میں جنت چو واپس کوئی نہیں جانا اللہ فرمایا اے جبریل جا کے میرے نبی نو اے پیغام دیو تساں جنت ویکھن دی گل کیتی ہے ران دی تے گل کوئی نہیں ہوئی حضرت ادریس علیہ السلام نے جدو عرض کیتی نا بھئی یا مولا میں جنت ویکھنی او موت والا ایک لمحہ بھی پورا آیا جدو جنت گئے جنت چمڑ واپس ہونے تے کندہ دل کردا ہے گل سوچن والی ہے یار تسی اگوں مٹھے پے گئے ہو ائی تو ساڈا دنیا تو جان تے اگا نہیں دل کردا کسے دا دل تے اے جنت دی نقل ہے اندازہ لا لو دنیا کڈی مٹھی تے جیڑا بندہ جنت تے ٹر جائے اوندا مڑ واپس آون تے کی سمجھ دے دل کردا ہے حضرت ادریس علیہ السلام نے حضرت جبرائیل امین نال عرض کیتی میں تے بھئی جنت تے چون واپس کوئی نہیں جانا جا کے رب نو دس دیو حضرت جبرائیل امین گئے اللہ تعالی فرمایا جا کے ادریس علیہ السلام نو آکھو تہاڈی ساڈی گل ہوئی ہے جنت صرف ویکھن دی ران دی تے گل ہوئی کوئی نہیں حضرت جبرائیل امین پھر آئے حضرت ادریس علیہ السلام نے حضرت ادریس علیہ السلام نے پھر یہ عرض کی فرمایا کہ میں جنت چون کو نہیں جانا میرا وہ موت والا لحظہ بھی ایک پورا ہو گیا اللہ تعالیٰ پھر حضرت جبرائیل امین نے فرمایا کہ تسی کوئی آسمان چون لو جنت میں انی دیر تک کسے بندے نو نہیں دینی جنی دیر تک میرے حبیب جنت وچ نہیں ہو
سارے تو پہلا قدم میرے محبوب دے جنت وچ لگنے نے لہذا تسی کوئی آسمان چن لو مفسرین اتفاقی طور تے لکھ دینے حضرت ادریس علیہ السلام نو پھر اللہ تعالی چوتھے آسمان تے ٹھہرایا تے تاں رب فرمایا ورفعنا مکانا علیہ اللہ نے فرمایا اے میرے نبی جنت اتنی دیر تک میں کسے نو نہیں دینی جنی دیر تک میرا محبوب جنت وچ نہیں آوے گا تے میرے محبوب دارا اسی دوانو دس دینے کوئی آسمان چن لو 7 آسمان نے کسے بھی آسمان دے رستے تے بہ جاؤ ایک رات ایسی آوے گی جڑی معراج دی رات اس رات نو میرا نبی سیر کرتا کرتا جدو اتھو گزرے گا نالے میرے نبی دی زیارت کریا جے نالے ویکھیا جے اللہ دا محبوب کڈا سونا ہے اللہ دا محبوب کڈا سونا ہے اوے ویکھو کڈا سونا ماہی ہے ویکھو کڈا سونا ماہی ہے نالے لاڑا عرشاں دا نالے لاڑا جنتاں دا نالے عرشاں دا راہی حضرت ادریس علیہ السلام پھر چوتھے آسمان تے ٹھہر گئے چوتھے آسمان تے اللہ تعالیٰ ٹھہرایا اندہ مطلب جے حضرت ادریس علیہ السلام زندہ اٹھا کے جنت آڑے پاس جا سکتے نے تے تیرا تے میرا نبی ہوئے جڑا سارے نبیاں دا سردار ہے سارے نبیاں دا امام ہے تیرا تے میرا نبی ہوئے جڑا سارے نبیاں دا امام ہے سارے نبیاں دا سردار ہے جے حضرت ابراہیم خلیل اگ جو زندہ واپس آ سکتے نے جے ادریس علیہ السلام جنت جا سکتے نے تے پھر کرہ ارضی دی کرہ ناری دی کیڑی طاقت ہے جتھوں میرا نبی معراج دی رات تکا نہیں جا سکدا اے انسانی عقل ہے اے تیرا خیال ہے اے تیری سوچ ہے تیری سوچ جتھے ختم ہوندی ہے آمینہ دلال دے مقام دی ابتدا اتھوں دی ہے میرے پاک نبی سرکار نے معراج دی رات پھر جدو سفر شروع فرمایا اللہ فرماتا ہے سبحان الذی اسرا بعبده لیلا رب فرماندا ہے پاک او ذات اسرا جن نے اپنے بندے خاص نو سیر کروائیے سبحان الذی پاک او ذات بے عیب او ذات بغیر نقص دوئے سیر اوس کروائیے نبی پاک سرکار نے اے نہیں فرمایا کہ میں سیر کی دیئے رب فرماتا ہے اسرا اپنے محبوب نو سیر کروائیے ان دھیان نہ انکار کرے آجے اس سیر دا انکار کرنا کافر ہو جائے گا
جے تیری عقل وچ نہیں آوندا تے نہ من جے تیری عقل وچ نہیں آوندا تے نہ تینوں سمجھ آوے اے تیری عقل دا قصور ہے تیری فہم دا قصور ہے تیرے ادراک دا قصور ہے اے ہر معجزہ تیری سمجھ چون والا نہیں اے تے ایک معجزہ ہے میرے نبی دا جڑا تیری سمجھ وچ نہیں آ رہا تو انسان ہے امتی ہے جے ایک معجزہ تینوں سمجھ وچ نہیں آ رہا پھر اللہ دا پاک محبوب کیویں سمجھ وچ آوے گا ایک معجزہ معراج جڑا انسان دی عقل وچ نہیں آیا سائنسداناں نے تحقیقاں کر لیاں نے انہیں قرہ ناری تے بھی تحقیق کیتی ہے خرق و التیام تے بھی تحقیق کیتی ہے انہاں دی عقل سمجھ اجے تک نہیں آیا جنہاں دی سمجھ معجزہ معراج نہیں آیا انہاں دی سمجھ نبی کیویں آ سکدا ہے نبی پاک سرکار سر دے وال مبارکاں تو لے کے پیرا مبارکاں قدمہ مبارکاں دے ناخنا تک میرا نبی تے پھر سارے اللہ دا نبی ہے نبی پاک سرکار تے سارے اللہ دے نبی نے رب فرماندا ہے او ذات پاک ہے جن نے اپنے بندے خاص نو سیر کروائیے پھر جنت بھی سجائیے سیر کروان تو پہلا اللہ تعالیٰ فرماندا ہے اے جبریل آج دوزخ دے دروازے بند کر دیو جنت دے دروازے کھول دیو جنت نو سجا دیو حوراں تے غلمان نو نویاں پوشاکاں پہنا دیو جنت دی جتنی بھی مخلوق ہے انہاں نو سجا دیو جنت نو بھی اندروں معطر کر دیو جنت نو خوشبوئاں نال سجا دیو حضرت جبرائیل امین علیہ السلام 70,000 فرشتیاں دی جماعت نو نال لے کے جاؤ میرے نبی نو میرے کو لے کے آنا جے حضرت جبرائیل امین علیہ السلام 70,000 فرشتہ لے کے آئے نے رب فرماندا ہے پاک او ذات اسرا بعبدی جے اپنے بندہ خاص نو سیر کروائیے سوال اٹھدا ہے اسرا برسول ہی کیوں نہیں فرمایا نبی پاک سرکار تے اللہ دے رسول نے رب اے بھی تے فرما سکتا سی اسرا برسول ہی پاک او ذات جائیں اپنے رسول نو سیر کرائیے ایتھے رب سونے جواب دیتا ہے یہودیاں نو عیسائیاں نو باطل فرقے آلیاں نو جنہ عیسیٰ علیہ السلام نو رب دا پتر آکھیا حضرت عیسیٰ علیہ السلام زندہ اٹھائے گئے تے انہاں آکھیا عیسیٰ علیہ السلام اللہ دے پتر نے یہودیاں آکھیا حضرت عزیر علیہ السلام اللہ دے پتر نے تے رب سونا دسنا چاہندا سی انہاں دی بلندی تے کوئی بلندی نہیں میرا نبی تے ہوئے جڑا لا مکانہ تک گیا میرے نبی دی بلندی بھی انہاں نالوں آلہ جے اے نبی انہاں نالوں اچھا ہو کے صرف عبدے تے پھر چبڑا نہ ماریا جے اے یاد رکھیا جے رب دی کوئی اولاد نہیں نہ عیسیٰ اللہ دا پتر ہے نہ عزیر اللہ دا پتر ہے او بھی رب دے بندے نے میرا محبوب بھی میرا خاص بندہ ہے اللہ فرمایا سبحان اللہ دی اسرا بعبدہ ہی عبد آندے نے بندے نو عربی اللہ یہ بھی فرما سکتا نا اسرا برسول ہی اللہ اپنے رسول نو سیر کرائی جی میں دوجی تھان تے فرمانتا ہے واللذی ارسل رسولہ رب ہوئے جائیں اپنے رسول نو دوڑے کوڑ گلیا اتھے ان رسول فرمانتا ہے کیوں فرمانتا ہے جے ادو آوے نا رب اللہ آوے تے پھر رسول جی تھلو زمین اللہ رب اللہ واپس جاوے تے پھر بھی ہے تے رسول نکل نال ہون بندہ خاص ہے رب جواب دیتا ہے یہودیاں نو تے عیسائیاں نو جنہاں کیا
عیسیٰ علیہ السلام زندہ آسمان نال اٹھائے گئے تے انہاں دی بڑی شان ہے باؤ تے رب دے پتر نے توبہ نعوذ باللہ من ذالک رب دی تے کوئی اولاد ہو نہیں سکتی لم یلد ولم یولد نہ رب دی کوئی اولاد ہے تے نہ رب کسے دی اولاد ہے ساڈا اے یقین ہے نا قل واللہ احد اللہ الصمد اللہ ایک کے اللہ بے نیاز ہے لم یلد ولم یولد رب دی کوئی اولاد نہیں نہ ہو کسے دی اولاد ہے تے رب دسنا چاہندا ہا جے عیسیٰ علیہ السلام تھوڑی بلندی تے جا کے اللہ دا جے میرا محبوب محمد عربی لا مکانہ تک جا کے صرف ابد راند ہے تے پھر اے غور نال سن لیا جے عیسیٰ بھی اللہ دا بندہ ہے تے عزیر بھی اللہ دا بندہ ہے رب دی اولاد کوئی نہیں نہ رب کسے دی اولاد ہے نہ رب دی کوئی اولاد ہے میرا محبوب 1.25 لاکھ نبیاں نالوں میری بارگاہ وچ محبوب ہے جے اے محبوب ہو کے ابد ہے تے پھر اے سمجھیا جے رب دے سامنے ساری مخلوق ہی ابد ہے سمجھ آئیے کہ کوئی نہ اے بڑا ضروری مسئلہ با نبی پاک سرکار نو اللہ تعالیٰ ہے بھی فرما سکتا سبحان اللہ دی اسرا برسول ہی اللہ تعالیٰ اپنے رسول نو سیر کروائی لیکن رب فرماندہ ہے رب اپنے بندہ خاص نو سیر کروائی تے اے دسنا چاہندہ ہے بھائی عیسائیاں تے یہودیاں والے عقیدے تسی نہ بنا لوے ہے بس ساڈا نبی جڑا نا لا مکانہ تک گیا تے پھر ساڈا نبی تے جڑا نا ہوندا کوئی اور مقام ہوئے گا نا رب دی بارگاہ وچ رب فرماندہ ہے میرے واسطے سارے بندے ہی نے کیونکہ رب پیدا کیتے نے رب دے بندے ہی نے اچھا ایک تے اے اعتراض ہو گیا جدو ابد رب فرمایا کہ میرے واسطے میرا بندہ ہی ہے ہن دوجے پاسے والے بیلی اٹھے تے انہاں آکھیا جدو رب دا بندہ ہے تے پھر نور کیویں ہو گیا ہن دوجا طبقہ اٹھیا پہلو ایک یہودی عیسائی اٹھے انہاں نے جواب دیتا ہن دوجے نال کھلو جان جے او آکھن جے رب دا بندہ ہے تے مڑ بندے تے سارے برابر ہوندے نے نبی مڑ نور کیویں ہو سکدا ہے تے انہاں نے پھر ہن جواب اللہ دے قرآن وچ دیواں گے فرشتے بھی تے رب دی نوری مخلوق ہی ہے فرشتے نور ہیں کہ کوئی نہ تے اللہ تعالیٰ فرماندا ہے فتمثل لها بشرا سویا مریم علیہ السلام دے کول جدو حضرت جبرائیل علیہ السلام گئے تے بشری شکل وچ گئے انسانی شکل وچ گئے او بھی تے نوری مخلوق ہی ہے ایتھے ہن بشری شکل وچ کیوں آئے کھڑے نے ایندا مطلب ہے نوری مخلوق بشری شکل وچ آ سکتی ہے نور نالے ہوندا ہے دو قسم دا ایک ہوندا ہے نور حسی ایک ہوندا ہے نور مانوی اگوں پھر اعتراض کر دین جے نور ہے تے پھر نظر کیوں نہیں آندا نور ہے تے پھر جڑا او سامنے نظر آنا چاہیدا ہے انہاں نو ویکھنا چاہیدا سن تے انہاں نو پھر جواب دیاں گے قرآن وی تے نور ہے قرآن نور ہے کہ کوئی نہ ایمان کی ہے بولو او ایمان نور ہے کہ کوئی نہ اے تیری میری آنکھ وچ نور ہے کہ ہے کہ کوئی نہ اچھا بندہ ساریاں لائٹاں چکرے بند تے بندہ راتی بندے نو آکھے وجہ ہن تو تے اکھاں وچ تے نور ہے مڑ ویکھ اس نور نال ایندا مطلب ہے باہر نور نظر آਉਣ والا نہیں ہوندا اے نور مانوی نے بندہ لائٹاں ساریاں چ بند کرے تے قرآن ان سامنے چ کرے لے ہن قرآن دی روشنی نال ویکھ کو عرش ہے قرآن نور ضرور ہے لیکن نور مانوی ہے آنکھ وچ نور ضرور ہے نور مانوی ہے سورج بھی تے نور ہے لیکن او نور حسی ہے او محسوس ہوندا ہے سورج نور حسی ہے او محسوس ہو رہا ہے لیکن ایمان آنکھ دا نور اور قرآن یا قبر وچ سمجھ لو بے ساڈے نال نیک اعمال جانے نے او بھی تے نور ہی نے ہن قبر وچ مڑ اس عمل دی وجہ نال ہی چانن ہونا نا کہ اوتے قبر وچ کو لائٹاں لگیاں ہونیاں بلب شلب تے کو نہیں ہونے قبر اوتھے اس نور مانوی نال روشنی ہونی ہے قرآن بھی نور ہے آنکھ میں بھی نور ہے علم بھی نور ہے عمل بھی نور ہے لیکن اے سارے نور نے نور مانوی نور حسی نہیں ایویں تیرا تے میرا پاک محبوب اللہ دا سونا نبی نور حسی بھی ہے نور مانوی بھی ہے آمینہ دے لال دوما مانے اچ نور نے جے ابو جال دے سامنے ہون تے نہیں ویندا جے صدیق اکبر دے سامنے ہون تے ویکھ لیندے نے ذوق نال بولو سبحان اللہ اے مطلب ہے رب فرماندا ہے اسرا بعبدہ
او پاک ذات جائے اپنے بندہ خاص نو سیر کرائی ذوق نال بولو سبحان اللہ اسرا بعبدہ جائے اپنے بندہ خاص نو سیر کرائیے اور حضرت جبرائیل امین علیہ السلام 70,000 نوری فرشتیاں دی جماعت لے کے حاضر ہوئے نے حضرت جبرائیل امین جدو حاضر ہوئے نے آکے اللہ دے پاک محبوب نبی پاک سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم سوڑے اللہ دے نبی آپ فرمان دینے انا فی الحتیم میں حتیم دے اندر لیٹیا وہاں حضرت جبرائیل امین علیہ السلام تشریف لے کے آئے نے حضرت جبرائیل امین علیہ السلام میرے پاک نبی سرکار حضرت ام ہانی دے گھر آرام فرما رہے نے ام ہانی مولا علی دی ہمشیرہ نے نبی پاک سرکار انہاں دے گھر آرام فرما رہے نے حضرت جبرائیل امین آئے نے آکے اللہ دے پاک محبوب دے مبارک قدمانو بوسا دیتا تے جبرائیل امین کوڑو تخیلات دی دنیا پھر جمیں خطیبان نرانگے لوگ سوال کر دینے 10 جبرائیل تو مشرق ویکھیا مغرب ویکھیا ذرے ویکھے پہاڑ ویکھے کائنات دی ہر شے ویکھیے جنت بھی ویکھیے تو ہر شے دا معائنہ کیتا ہے تو نبی بھی ویکھے نے غوث بھی ویکھے نے قطب بھی ویکھے نے بڑے بڑے ابدال بھی ویکھے نے تو دریا بھی ویکھے نے تو مصر بھی ویکھیا تو فرات بھی ویکھیا دریائے نیل بھی ویکھیا تو ذرے تے پہاڑ ہر شے ویکھیے 10 کی دائی لطف آیا کہ نہ آیا حضرت جبرائیل امین فرماندے نے فرمایا نہ جنت کی گلیوں میں دیکھا مزہ جو محمد کی تلیوں میں دیکھا حضرت جبرائیل امین ہر شے ویکھیے لیکن آپ سرکار فرماندے نے کدائیں میں سواد نہیں آیا جڑا اللہ دے پاک محبوب دے قدمہ سواد آیا پھر حضرت جبرائیل امین نے آکے اللہ دے پاک محبوب نو جدو جگایا ثم قال جبریل لمیکائیل ائتنی بطست من ماء زمزم حضرت جبرائیل نے حضرت میکائیل نو فرمایا میرے کوڑ سونے دا تشت لیا وہ سونے دا تشت لیاندہ گیا فاستخرج قلبی سرکار فرمان دینے فرمایا پھر میرے سینہ مبارک نو چیریا گیا پھر میرا شک صدر کیتا گیا حضرت شیخ عبدالعزیز دباغ آپ سرکار فرمان دینے وَالشَّقُ وَقَعَ مِنْ غَيْرِ آلَةٍ وَمِنْ غَيْرِ دَمِلْ حضرت سیدنا شیخ عبدالعزیز دباغ بڑے بڑے اللہ دے ولی ہوئے نے مصر دے آپ سرکار فرمان دینے اپنے ملفوظات الابریز شریف دے اندر فرمایا جڑا سرکار دا شک صدر ہویا بغیر کسے ہتھیار تو ہویا بغیر کسے آلے تو ہویا کوئی خون نہیں نکلیا سرکار دا کیونکہ سرکار آلہ نے ہر بندہ اپنے آپ دے اللہ دے نبی نو قیاس نہ کرے حضرت جبرائیل امین نے آکے سرکار دا دل مبارک کڑیا فاستخرج قلبی سرکار فرمان دینے پھر میرے دل نو کٹیا گیا اس سونے تے تشت رکھیا گیا فغسلہو 3 مرات ترائے واری زمزم دے پانی نال دھوتا گیا سرکار دے دل مبارک نو کوئی اے نہ سمجھے کہ سرکار دے دل مبارک تے معاذ اللہ کوئی علائسی دنیاوی علائسی نانا رب سونا دسنا چاندہ سی زمزم اگے اسماعیل دے قدمہ نال لگائے
کدی تھلے ٹر جاندے کدی اتے آ جاندے ہن اس زمزم دے پانی نال میرے محبوب دا دل دھوو تاکہ دنیا نو پتہ لگ جاوے زمزم نو بھی فیض جو ملیا ہے میرے پاک محبوب دے دل دی برکت نال ہی ملیا ہے اساں زمزم نو بھی فیض اللہ دے پاک نبی دے دل مبارک نال دیندا ہے فاستخرج قلبی سرکار فرماندے نے میرا دل کڈیا گیا سرکار پھر بھی ویکھ رہے نے دنیا دل دی محتاج ہے اے ہن ایڈا اوکھا مسئلہ بھی کوئی نہیں تانوں پتہ ہے ہن بندے بائی پاس کر لیندے نے کردے نے کہ کوئی نہ اویا بائی پاس نہیں ہون کردے تے بندے دا دل کڈ کے باہر رکھ چھڑدے نے سینے وچوں کردے نے کہ کوئی نہیں کردے کیڑے زمانے وچ بیٹھے پتہ ہے نا تے موڑ بول لوگ مٹھا مٹھا سیری ہلا چھڑ آج تو سیر لینوں بھی گئے ہو بائی پاس ہوندا ہے بندے دا دل کڈ لیندے نے او بے ہوش ہو جاندا ہے تے سرکار فرماندے نے فاستخرج قلبی میرا دل مبارک کڈیا گیا تے سرکار ویکھ رہے ہیں ان دا مطلب ہے دنیا دل دی محتاج ہے دل بھی آمینہ دے لال دا محتاج ہے سمجھ آئیے تے بولو سبحان اللہ سرکار فرماندے نے فاستخرج قلبی میرا دل مبارک کڈیا گیا زمزم دے پانی نال 3 واری دھوتا گیا سرکار دے دل مبارک نو زمزم دے پانی نال دھوتا گیا پھر میرے نبی پاک سرکار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا دل مبارک ہوے رکھیا گیا سینہ مبارک ہوے جوڑیا گیا پھر میرے پاک نبی سرکار کھڑے ہوئے نے عرض کر حکم فرمایا اے جبریل دسو اور کوئی حکم ہوئے حضرت جبرائیل امین عرض کر دینے یا رسول اللہ اے نمے کپڑے بھی پاو نوری یاقوتہ دا لباس لیاندا گیا سرکار نے او لباس پایا اتے نوری یاقوتہ دا سونا امامہ پایا اور جدو شب اسرا دا دولہ تیار ہویا ہے حضرت جبرائیل امین سرکار نے عرض کی دیئے یا رسول اللہ ہون اے دولہ تیار ہے برات بھی تیار ہے جس سرکار دی اجازت ہوئے پھر اگے سفر شروع کرنا ہے شب اسرا دا دولہ اور سرکار جدو تیار ہوئے نا سرکار نو غسل مبارک دیتا گیا نوے کپڑے پائے کہ دوان پتہ ہے بغیر مثال اور تشبیح تو کوئی تشبیح نہیں دیتی جا سکتی دنیا نا انج ایک دستور دے طور تے میں سمجھان آستے صرف گال کر رہا ہوں دوان پتہ ہے جدو ساڑھے کول دولہ تیار ہوئے نا تے موڑ گھر دے سارے رشتہ داران نو سکتے نے ماسیاں بھی ساتھ لیا ہو پھوپھیاں بھی ساتھ لیا ہو چاچیاں بھی ساتھ دو حالانکہ پتر ہوئی ہندہ ہے جڑا جمعہ بھی تھے پڑھیا بھی تھے برالو آندے نے آج ویکھ لو اے دولہ بڑے سونا کڈا ایک لگدا پہ تے جڑا عرشاں دا دولہ اولی بول دے ایڈی نکی گال نہیں یار شان سرکار دی بیان ہوندی پئی ہے بیان میں پورے طریقے نال کرنا پیا موڑ بھی تسی نہ بول دے دولہ جدو تیار ہوئے نا تے رشتہ دار تو ان پتہ پھر ویکھن واسطے ہوندے نے ماسیاں بھی ویندیاں نے سرکار علیہ السلام دے والدین بھی وصال فرما گئے یار صدیق اکبر ہے وہ انج آرام فرما رہے ہیں امی انی اپنے گھر سوتیاں پئیاں ہیں کسے نو خبر ہی کوئی نہیں ایدے تے 70,000 نوری فرشتیاں دی جماعت لین آئی ہن انہاں نوری فرشتیاں ویکھیا تے فرشتے نہ ہون عالم تخیل وچ میں اپنے انداز وچ سمجھان واسطے گل کرنے کوئی تشبیہ نہیں سرکار نال کسے تشبیہ نہیں دتی جا سکتی تے فرشتے ہن کدو دی کول پوچھا ہاں بھئی ایڈا سونا لاڑا بھی کدی ویکھیا جے او دوجے فرشتے آ کے نہیں اسی تے زمین تے پہلی باری آئے ہیں انہاں آکھیا نہیں موڑ بھی انہاں آکھیا نہیں بابے آدم علیہ السلام نو ویکھیا پر ایڈے سونے کوئی نہ حضرت یوسف علیہ السلام نو ویکھیا انج تے کوئی نہ لگدا حضرت موسیٰ علیہ السلام نو ویکھیا حضرت ادریس علیہ السلام نو ویکھیا سارے نبیاں دے گن گن کے فرشتیاں کی دوجی وچ نال ہے تے دسو کھاں ایو جا کوئی ویکھیا انہاں آکھیا نہیں بھئی عرشاں دا لاڑا تے اے بن سکدا ہے
پھر میرے پاک نبی سرکار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم جدو اللہ دے پاک محبوب اور تیار ہوئے نے نوری یاقوتاں دا لباس پایا نوری یاقوتاں دا امامہ سرکار نے پایا اور او چہرہ والضحا دا سامنے نظر آیا زلفاں واللیل دیاں نظر آیاں سینہ علم نصرہ دا نظر آیا جدو 70,000 نوری فرشتے سجے بھی نے کھبے بھی نے حضرت جبرائیل امین براق لے کے آئے نے جنت جو براق لے کے آئے اللہ فرمایا اے جبریل 40,000 براق جڑا مرضی براق لے جا جبرائیل امین فرما دینے میں جنت گیا ایک براق نکرچ لگ کے رو رہا میں اوندے گول گیا میں جا کے پوچھا سنا سجنا تینو کیے خیر تے ہے وے آکھن لگا یار میں نو کوئی بندہ نہیں پوچھتا اے جڑے گٹھیں چ لگ کے رون والے بندے ہوندے نے رب تو ڈر کے رون والے یا دنیاوی طور تے بھی کئی بندے ایسے ہوندے نے جڑے گٹھیں چ لگ لگ کے روندے نے اے بڑے محبوب بندے ہوندے نے حضرت جبرائیل امین اس براق نو لے کے حاضر ہوئے نے جدو براق نے ویکھیا شب اسرا دا دولا او لاڑا تیار ہو کے آیا ہے براق مچلن لگ پیا حضرت جبرائیل امین فرماندے نے فرمایا الا تستحیی یا براق فواللہ ما راکبک خلق اکرم من اللہ منہ حضرت جبرائیل امین نے براق نو جھنجھوڑیا فرمایا اے براق تو کیوں حیا نہیں کردا آج تک تیرے تے کسے بھی سواری نہیں کیتی تیرے تے آج او سوارون لگا ہے جڑا عرشاں فرشاں وچ ساریاں نالوں بالا اللہ نو عزیز ہے میرے پاک نبی سرکار حضرت میکائیل نے لگام پڑھیے حضرت جبرائیل نے اپنیاں تلیاں تھلے کیتیاں نے عرض کیتی یا رسول اللہ میری تلی تے اپنے مبارک قدم ٹکاو گھوڑے تے سوار براق تے سوار ہو جاو ایک خچر نالو چھوٹا ہوندے گدے نالو وڈا ہوندے اے بھی حدیث پاک دے لفظ نے میرے اپنے لفظ نہیں میرے پاک نبی سرکار نے فرمایا سمہ اوتیا بالبراق پھر او براق لے آندہ گیا جندے تے میں سواری کیتی ہے وَهُوَ دَابَّةٌ أَبْيَضُ طَوِيلَ الْأُذُنَيْنِ فَوْقَ الْحِمَارِ وَدُونَ الْبَغْلِ يَضَعُ حَافِرَهُ عِنْدَ مُلْتَغَى طَرْفِهِ میرے پاک نبی سرکار نے فرمایا ایک گدے نالو وڈے خچر نالو چھوٹے اندے لمبے کانوں دے نے میرے پاک نبی سرکار نے فرمایا اندی سواری دا کی مقام ہے جڑا بندہ اندے قدم دا کی مقام ہے جتھے تک اندی نگاہ جاندی ہے اوتھے تک اس براق دے قدم جاندے نے ایتے سواری دا مقام ہے تے جڑا ہے سواری تے سوار ہونا والا ہے او سواری نالوں بھی آلہ ہے اور عرشاں دا لاڑا جدو تیار ہویا میرے پاک نبی سرکار براق تے سوار ہوئے نے تاجدار گولڑا پیر میرے علی شاہ صاحب رحمت اللہ تعالیٰ علیہ آپ سرکار فرماندے نے فرمایا مکھ چند بدر ساسانی متھے چمک دلاٹ نورانی کالی زلفت اکھ مستانی مخمور اکھیں نمد بریا سبحان اللہ ایک منٹ نہیں ہے تو ہن پتہ ہے جڑے دولہ تیار ہوے نا تو مڑ ویکھیے نا تو بندہ ایویں منہ سبحان اللہ ایڈا سونا تے ایتھے تے رب آپ فرمایا ہے جدو اللہ دا پاک نبی تیار ہویا عرشاں دا لاڑا تیار ہویا اللہ فرماندا ہے سبحان الذی
پاک او ذات تاجدار گولڑا بھی یہی فرماندے نے اے سونا عرصہ دا لاڑا سبحان اللہ ما اجمالا کا ما احسانا کا ما اکمالا کا کتھے مہر علی کتھے تیری سنا گستاخ اکھیں کتھے